الحمد لله حمدا كثيرا مباركا كثيرا الصلاة والسلام على خير خلق الله وعلى آله وأصحابه أولي الكرم والصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. يا رسول الله انظر لنا، يا حبيب الله اسمع قالنا. إننا في مغرق مبرق، خذ بأيدينا ساهل لنا إشقالنا. إمدادكم أدرجهم آزادكم دردین دنیا شادکم. یا حوصلہ اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا. ناگزارا پیر کامل کاملا رہنما. گنج بخشی ہے آپ کی مشہور، ہم دے کر کرم کر کرم کروا کرم، دونوں جہاں میں رب شرم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف پڑھو سارے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب
وعلى آلك وأصحابك يا حبيب الله مومنوں خوشیاں مناؤ کملی والا گیا مومنوں خوشیاں مناؤ کملی والا گیا پڑھو سارے مومنوں خوشیاں مناؤ کملی والا کملی والا گیا جی کملی والا گیا مومنوں خوشیاں مناؤ کملی والا گیا ہن حلیمہ تینوں دیوا بالنے دی لوڑ شافع روز جزا شفیع مجرمہ حامی بے کساں سید سروران نبی کائنات فخر موجودات زینت بزم کائنات رنگت کائنات رونق کائنات باعث تخلیق کائنات وجہ کائنات مصدر کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات عادی اول فخر الرسول احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک تے عظیم بارگاہ دے اندر ہدیہ درود و سلام کا نذرانہ عقیدت عرض کرنے تو بعد واجب الاحترام معزز و محتشم حضرات و سامعین اجدہ جمعۃ المبارک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت دے حوالے دے نال رب کریم دی طرفوں اس طرح یہ بھی عید ہے تے جڑا اج دا دن نے وہ بھی عید ہے جمعے والے دن میں رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے عید دا دن آکھیا تو جس طرح اساں عید الفطر کی خوشی منانے ہاں عید الاضحیٰ کی خوشی منانے ہاں اسی طرح ساڑھے واسطے ضروری ہے کہ اسی جمعۃ المبارک کے دن کی خوشی بھی منایا کریں پھر اس کے بعد ساری عیداں دی عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم مومنہ مشاہدہ ہے کہ گج بج کے ذوق شوق نہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت دے سب سے بھی کرنے چاہیے نے حضور دے آن دی خوشی بھی منانی چاہیے اس لئے کہ اگر عید میلاد النبی نہ ہوتی تو عید الفطر میں بھی نہیں سی ہونا عید الاضحیٰ میں بھی نہیں سی ہونا معلوم ہویا
کہ دو عیداں جڑیاں ملیاں نے عید الفطر تے عید الاضحیٰ رب کریم نے یہ عید میلاد النبی دے صدقے عطا فرمائی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں رب کریم جل شانہ دے پاک کلام دے وچوں ایک آیت مبارکہ میں آپ حضرات کے سامنے تلاوت کی تھی۔ یہ رب تعالیٰ جل شانہ نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق لام بھی تاکید واسطے تے قد بھی تحقیق واسطے، رب کریم نے فرمایا البتہ تحقیق اللہ کریم نے مومنہ تے احسان کیتا کہ رب کریم نے انہاں دے وچوں ہی انہاں دی طرف ایک سونا رسول مبعوث فرما چھڈیا ہے۔ رب کریم دی بڑی کرم نوازی ہے مومنین دے اوتے۔ آؤ ذرا تھوڑی جی توجہ کرنا بھی سی میری اس گل دے اوتے۔ اکھ اللہ دی دتی ہوئی بڑی بڑی نعمت، کان اللہ دی دتی ہوئی بڑی بڑی نعمت، زبان اللہ دی دتی ہوئی بڑی بڑی نعمت، ہاتھ بھی اللہ دی نعمت، پیر بھی اللہ دی نعمت، اچھا لباس پانے ہیں یہ بھی اللہ دی نعمت، اچھے گھر دے وچ رہنے ہیں یہ بھی اللہ دی، سارے بولو یہ بھی اللہ دی، یہ بھی اللہ دی نعمت ہے۔ اپنے جسم کی اسی غور کریے نا، بے شمار لا تعداد ان گنت اس نے نعمتاں نے جنہاں دی شمار کر سکتے نہیں، شمار کر سکتی اس کی پوری نعمتاں دا، لیکن انہیں ساری نعمتاں دیتیاں۔ ان توجہ کرنا گلتے ساری نعمتاں دیتیاں، یہ نہیں فرمایا میں تہاڈے تے احسان کیتا ہے، سب کچھ دیتا نہیں فرمایا میں تہاڈے اوتے احسان کیتا۔ لفظ احسان کسی بھی نعمت تو بعد رب کریم نے ذکر نہیں کیتا، حالانکہ دی قدر کچھ نہیں ہوئے نا تے انہوں جا کے پوچھو جیڑا بندہ انہاں نعمتاں تو محروم نہیں۔ رب کریم نے کوئی بھی نعمت دیتی لفظ احسان دا ذکر نہیں کیتا، وہ دے اندر حکمت کی سی۔ آؤ اسی پروردگار عالم دی بارگاہ دے وچ سوال کر لینے ہیں، یا میرے مولا کریم اتنی نعمتاں دتیاں کدی لفظ احسان تو نہیں فرمایا، اج کیوں فرما رہے ہیں کہ مومنہ تے میں احسان کیتا؟ رب تعالیٰ نے جواب ارشاد فرمایا میرے بندیوں جنیاں نعمتاں دتیاں نے انہی میرے نزدیک کوئی بھی قدر نہیں ہے، کوئی بھی میرے نزدیک وہ دی قدر و قیمت نہیں ہے جتنی نعمتاں دا تسی شمار کر رہے ہو، لیکن وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تَحْصُوهَا کہ تسی اللہ دی نعمتاں دا شمار کرنا چاہو تو کدی بھی شمار کر سکتے۔ رب تعالیٰ جل شانہ نے انگنت نعمتاں دتیاں نے، یا اللہ احسان نہیں کیا، میں کہتا رب فرماندا ہے انہاں نعمتاں دی میرے نزدیک کوئی قدر و قیمت نہیں ہے، یا اللہ انہیں کیڑی دے چھٹی ہو کہ تو لفظ احسان دا ذکر فرما چھڑیا۔ رب العالمین فرمایا اور نعمت وہ دیتی ہے جدا صدقہ میں اپنا گھون دا بھی اظہار فرمایا ہے، اور نعمت وہ دیتی ہے جدا صدقہ میں اپنے رب ہون دا بھی اظہار فرمایا، اس لئے کہ میں تے چھپایا یا خزانہ سا، جدوں میں چاہیا میری پہچان ہو جائے سوڑیا میں تینوں پیدا فرمایا ہے۔ وہ نعمت عام نعمت نہیں، معلوم ہی ہو گیا اے نعمت ہون عام نعمت نہیں جیڑی آج دے دن سانو ملی، اے عام نعمت نہیں، نعمت عظمیٰ ہے۔ کیڑی نعمت ہے؟ سارے بولو بلند آواز نہ، کیڑی نعمت ہے؟ نعمت عظمیٰ۔ عام نعمت ملے تے بندہ خوشی کرتا ہے، عام نعمت ملے تے بندہ خوشی کرتا ہے، اللہ کریم کسی نے پتر عطا کرے تو بھی خوشی کرتا ہے، اللہ کریم کاروبار مال جان رزق برکتہ کرے بندہ پھر بھی خوشی کرتا ہے،
چنگا مکان بنا لے پھر بھی خوشی بندہ کردا ہے تے اے عام نعمتاں نے جے او دے اوتے خوشی جائز ہے تے نعمت عظما دے اوتے بھی بدرجہ والا خوشی جائز ہے کیونکہ اس لئی کہ ساری نعمتاں اس نعمت عظما دے تو فعل ملیاں اگر نعمت عظما نہ ہوندی تے باقی بھی نعمتاں ہونیاں نہیں سی معلوم ہے ہویا کہ اللہ کریم نے مومنہ تے احسان کیتا ہے بے ایماناں نوں تے سدیا ہی نہیں احسان ہی ایمان والیاں تے کیتا احسان ہی مومنہ تے کیتا بے ایماناں نوں سدیا ہی نہیں پتہ چل گیا اللہ کریم جل شانہ دا مومنین دے اوتے بڑی کرم نوازی ہے کہ اللہ فرماندا ہے میں انہاں دے وچوں ہی انہاں دی طرف ایک سونا لاڈلا محبوب بھیج چھڑیا ہے پچھلے جمعہ میں جس مقام پہ اپنی تقریر ختم کی سی وہ اے سی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نور پاک پشتاں تو پاک رحمت کی طرف منتقل ہوندا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ دے کول آیا جس وقت حضرت عبداللہ کول آیا نا ایک مکی عورت سی تورات دی بھی عالم سی انجیل دی بھی عالم سی زبور دی بھی عالم سی وہ کہنے لگی عبداللہ میرا دل کرتا ہے کہ میں تیرے نال نکاح کر لواں حضرت عبداللہ فرماندے نے نہیں جویں میرے ماں باپ یعنی میرے چاچے چاچا دی رضا ہوے گی میں اوویں کراں گا جویں میرے ماں باپ دی رضا ہوے گی میں اسی طرح کراں گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں تاجدار کائنات محبت کرنے والے توجہ کرنا او بھی وقت آیا اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے والد محترم حضرت عبداللہ دا نکاح ہو گیا سیدہ آمینہ دے نال او نعمت جیڑی حضرت عبداللہ دی پیشانی دی وچ چمکدے ہویا آپ دی پشت انور دی وچ گئی سی او تو منتقل ہو کے سیدہ آمینہ دے صلب اطہر دے وچ آ گئی او نور جیڑا پاک رحمت و پاک پشتاں دی طرف منتقل ہوندا حضرت عبداللہ دی پشت انور دی وچ آیا سی او منتقل ہو کے سیدہ آمینہ دے صلب اطہر دے اندر گیا جس وقت آپ دا نکاح ہو گیا نا حضرت عبداللہ گئے چند دن بعد اسے گلی دے وچوں گزر کے نا آپ نے دروازے نوں دستک دتی ان کہن لگے اسے مکی عورت نوں وہی عالم فاضل عورت نوں کہن لگے میں تیرے نال نکاح کرن نوں تیار ہاں ہن تیری کی صلاح ہے میں تیرے نال نکاح کرن نوں تیار ہاں ہن تیری کی صلاح ہے اگوں کی کہن لگی او عالم فاضل مکی عورت کہندی ہے عبداللہ تو کی سمجھے ہے میں تیری جوانی تے مری ہاں تو کی سمجھی ہے میں تیرے شباب تے مری ہاں میں تیرے حسن تے مری ہاں نا میں تیری جوانی تے نہیں میں تیرے شباب تے نہیں میں تیرے حسن تے نہیں مری میں تے مری سا اس نور دے اوتے جڑا تیری پیشانی دی وچ چمکدا پیا سی میں تے اودے تے فدا ہوئی سا پتہ چلے آئے اللہ کریم نے او دولت او نعمت عظما حضرت آمینہ دے نصیباں دے وچ لکھ چھڈی ہے پھر سیدہ آمینہ کہندیاں نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ جناب سیدہ آمینہ کہندیاں نے جس وقت وہ نور میرے شکم اطہر دے اندر آیا میں جدروں بھی گزرنی آواز آندی ہے السلام علیکہ یا امی رسول اللہ سارے بلند آواز نہ بولو سبحان اللہ حضرت آمینہ کہندیاں نے میں جدروں گزرنی پتھر بھی میرے سلام کرتے نے حجر بھی میرے سلام کرتے نے شجر بھی میرے سلام کرتے نے جدروں گزرنیاں ہر پاسے میرے سلام دیاں آوازاں دیاں نے سکر دوپہر دا ویلا ہوندا ہے میریاں سہیلیاں میرے نال ہوندیاں نے جس وقت میں انہاں دے نال جانیاں پانی بھرن واسطے اپنی سہیلیاں دے نال جانیاں سکر دوپہر دا ویلا ہوندا ہے میریاں ساریاں سہیلیاں دے اوتے دھوپ پے رہی ہوندی ہے لیکن میرے اوتے
میری ساریا سہیلیاں جاندیاں نے میں بھی انہاں دے نال پانی بھرن واسطے جانی ہاں جس وقت کنویں تو جا کے ساریاں پانی بھردیاں نے وہ کے سٹ کے پانی ساریاں کردیاں نے لیکن جب میری باری آتی ہے وہ کا سٹن لگنیاں پانی آپ ہی باہر آ جاتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ دا ادب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جناب سیدہ آمینہ کہندیاں نے میں ایک دن طواف کرنے واسطے گئیاں بیت اللہ دا شرط بیت اللہ شریف دا طواف پہ کرنیاں طواف کردیاں میں جدو درد زرا ہوئی فوراً میں اپنے گھر چلی گئیاں جس وقت اپنے گھر گئیاں نہ میری کوئی سہیلی میرے کول قریب میرے ہے وے نہ کوئی رشتہ دار بھی میرے قریب ہے وے میں پریشان ہو گئیاں سوچتی بیٹھی پئیاں اس ویلے سہیلیاں دا کول ہونا بھی ضروری ہے اس ویلے رشتہ دار عورتاں دا کول ہونا بھی ضروری ہے میرے کول تے ہے کوئی نہیں کلی کاریاں حضرت آمینہ کہندیاں نے کی دیکھنیاں تین دراز قد عورتاں میری چھت دے وچوں تھلے آ گئیاں نے تین دراز قد عورتاں میری چھت دے وچوں تھلے آئیاں میں حیران ہو کیوں نالے ویکھدی پئیاں پریشان ہو کیوں نالے ویکھدی پئیاں اے دراز قد عورتاں کیویں آ گئیاں نے کیویں میری چھت دے وچوں تھلے آ گئیاں نے میں حیران ہو کے جدوں نالے ویکھے آئے کہن لگیاں نے آمینہ گھبرا نہیں سارے بولو یا سبحان اللہ آمینہ گھبرا نہیں پریشان نہ ہو اسی ساریاں تیریاں دائیاں بن کے آئیاں اللہ کریم نے تیریاں دائیاں بنا کے سانوں بھیجی آئے ایک کہن لگی میرا نام حوا ہے ایک کہندی ہے میرا نام حوا ہے کون حوا حضرت آدم علیہ السلام دی بیوی ساری کائنات دی ماں نبیاں دی بیوی آئی حضرت آدم علیہ السلام دی زوجہ محترمہ حضرت حوا کہندیاں نے میرا نام حوا ہے دوسریاں بولیاں میرا نام آسیہ ہے آسیہ کون ہے فرعون دی بیوی آسیہ جناب موسیٰ علیہ السلام دی امتیہ موسیٰ علیہ السلام کا کلمہ پڑھنے والی تیسری بولی پریشان نہ ہو میں عیسیٰ دی ماں مریم اسی ساریاں تیریاں دائیاں بن کے آئیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں پھر جناب سیدہ آمینہ کہندیاں نے او وقت بھی آیا جب میرے پتر دی ولادت دا وقت قریب آیا مینوں درد بھی نہ ہوئی مینوں تکلیف بھی نہ ہوئی مینوں احساس بھی نہ ہویا بلکہ میں کی ویکھنیاں خارج منی میرے اندر ایک نور خارج ہویا میرے اندر ایک نور خارج ہویا تے میں مکے دے اندر ساں مکے دے وچ بیٹھ کے نا میں شام دے محلات ویکھے مکے دے وچ بیٹھ کے شام دے محلات ویکھے اس نور دے چانن دے وچ تے جڑا نور توجہ کرنا اور میری گل تے جڑا نور حضرت آمینہ نو مکے چ بٹھا کے مکے چ لٹا کے شام دے محلات بخا سکتا ہے اور نور پوری کائنات تے چانن نہیں پھیلا سکتا آج جے کائنات چمکتی پئی ہے جے کائنات روشن ہے وے وہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور دی برکت دے نال ہے وے ایسے واسطے دے جس وقت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے تشریف لے آئے نے سرکار دنیا تے آئے نے آلہ حضرت نے قلم اٹھایا دل کی لکھ دینے نے سبحانی گڑی چمکاتا ہے
پڑھ لو جی سوہانی گھڑی چمکا آج تے یار تھوڑا تھوڑا منہ کھول کے پڑھو نا جی سوہانی چمکا چاند جی سوہانی اس دل افروز ساتھ بیلا سلام اس دل افروز ساتھ بیلا جناب سیدہ آمینہ کہندیاں نے میں ویکھے آئے میرا پتر نور دی چادر دے اندر لپٹیا ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جان آئیاں اس تو پہلے عرض کردہ چلا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان کہنے نہیں میں کعبۃ اللہ دا طواف پیا کرنا طواف کردیاں میں ویکھے آئے کعبہ شریف آمینہ حضرت عبداللہ دے گھر والے جھکیا میں ویکھے آئے نبی پاک دے دادا جان کہندے نے میں ویکھیا اللہ رب العالمین دا گھر کعبۃ اللہ حضرت عبداللہ حضرت آمینہ دے گھر والے چکیا ہویا ہے میرے ذہن کے اندر خیال آیا پہلے تے کبھی اس طرح ہویا نہیں ہے آج کیوں اس طرح ہو گیا ہے میرے ذہن کے اندر وہ گل یاد آئی جدوں آمینہ دا لال دنیا تے آئے گا اللہ کریم سارے انو خوشیاں عطا فرمائے جدو آمینہ دا لال دنیا تے آئے گا اللہ کریم سارے انو خوشیاں عطا فرمائے گا حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا جان کہندے نے حضرت عبد المطلب کہندے نے میں دوڑیا اٹھوں دوڑ کے جا کے جس وقت گھر گیا ہاں او خوشیاں دا ویلا جدیاں مبارکہ میں بڑی دیر دیاں مل دیاں ہوندیاں سی جدیاں مبارکہ میری بیٹی آمینہ نو بڑی دیر دیاں مل دیاں ہوندیاں سی او خوشیاں دا ویلا آ گیا ہے سونا دنیا تے آ گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام کوئی کہنے والا کی لکھدا ہے تے کی کہندا ہے مومنو خوشیاں سال تک اے مسجداں دے در و دیوار گواہی دین قیامت والے دن اے جتنیاں بے جان چیزاں نے تیرے میرے حق دے اندر گواہی دین مولا کریم تیرے نبی دے غلام 12 ربیع الاول دا دن سی تیرے نبی پاک نے دنیا تے آن دا دن سی حضور جس دن دنیا تے آئے نے جمعہ المبارک دا دن سی تیرے نبی دے غلام کہہ رہے سی مومنو خوشیاں والا پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت آمینہ کہندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پھپھی جان آئیاں عرض کر رہا سا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جان آئیاں نے کہندیاں نے سرما میں لاواں غسل میں دینا ہے بولو بولو یا سبحان اللہ سرما میں لانا ہے غسل میں دینا ہے کنگھی میں کرنی ہے جو ہی اگے بدیاں ویکھدیاں کینے سرما بھی لگا ہویا ہے سرما بھی لگا ہویا ہے تیل بھی لگا ہویا ہے کنگھی بھی کیتی ہوئی ہے ختنہ بھی کیتا ہویا ہے ناڑو بھی کٹیا ہویا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں پھر جناب سیدہ آمینہ کہندیاں نے میں ویکھیا ہے میرے پتر نے زمین اُتے سجدہ کیتا او یاد رکھیا جے مسلمانوں او جگہ دا پاک ہونا بھی سجدہ کرنے واسطے ضروری ہے جسم دا پاک ہونا بھی سجدہ کرنے واسطے ضروری ہے
تعالیٰ دا گھر کعبۃ اللہ بنایا، جس پتھر تے کھڑے ہو کے کعبۃ اللہ بنایا، اللہ کریم جل شانہ نے فرمایا نو مصلی بناؤ، جس جگہ تے جناب اسماعیل نے اپنی ہڈیاں رگڑیاں نے، اللہ کریم جل شانہ نے اتھوں پانی جاری فرما دیتا، وہ ٹوٹا بھی پاک کر دیتا، پتھر بھی پاک کر دیتا۔ جدوں آمینہ دا لال آیا، تیرے تے میرے لجپال نبی دنیا دے تشریف لے آئے نے، سرکار نے سجدہ کیتا ہے، اللہ کریم نے پہاڑ پاک نہیں کیتا، اللہ کریم نے ٹوٹا پاک نہیں کیتا، بلکہ رب کریم نے پوری روئے زمین کو پاک فرما چلے آئے۔ جتھے دل چاہے بندہ نماز پڑھ لے، جتھے دل چاہے نماز پڑھ لے، اللہ کریم نے زمین کو پاک فرما چلے آئے۔ پہلے مخصوص جگہ سی، مخصوص جگہ سی، صرف اوتے عبادت کیتی جاندی سی، اللہ کریم نے سونے نبی سرکار دے تو خیر پوری روئے زمین کو پاک فرما چلے آئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اگلی روایت سماعت فرماؤ۔ حضرت آمینہ کہندیاں نے میں اپنے لال کو پنگوڑے دے اندر پایا، پنگوڑے دے اندر پا کے میں کم کار کر دی پھر نہیں میں نو بھول جاندہ ہے انہوں جھولا دینا، لیکن آگے بیٹھنی کیاں پنگوڑا ہلدا ہوندہ ہے، آگے بیٹھنیاں جھولے میں دیندی کوئی نہیں لیکن جدوں میاں میاں آگے کی بیٹھنیاں میرے لال دا جھولا ہلدا رہتا ہے۔ پھر حضرت آمینہ کہندیاں نے میں بھی دیکھیا ہے میرے پتر نے نکل کے آسمان اللہ رات دے ٹائم دے آسمان کی طرف چہرہ کیتا ہے، انگلی بھی چکی ہوئی ہے، انگلی بھی چکی ہوئی ہے، میرا لال جدھر جدھر انگلی کردہ ہے چل بھی ادھر ہی ٹردا جاندا ہے۔ ایسے بات ہے کوئی کہنے والا کی کہندا ہے انگلی نو ہلاؤندے نے او نال چن نو نچاؤندے نے، انگلی نو ہلاؤندے نے نال چن نو نچاؤندے نے، سو رب دی چن فلکی آقا دا کھڈونا ہے، سو رب دی چن فلکی آقا دا کھڈونا ہے، پڑھو سرکار دیا آیا ہے نونا ہے، سرکار دیا سونا آیا ہے نونا ہے، سارے مل کے پڑھو سرکار دیا سونا نارب نے بنایا ہے، نارب نے بناونا ہے، نارب نے بنایا ہے، نارب نے بناونا ہے۔ جناب سیدہ آمینہ کہندیاں نے رواج سی مکہ دے اندر، مکہ شریف دے اندر رواج سی، عرب قبیلے دے اندر رواج سی، بچیاں نو دائیاں لین واسطے آئیاں کر دیاں سی، وہ لے جا کے دیہات دے اندر بچیاں دی پرورش کر دیاں سن، وجہ اے سی اتھوں دی ہوا صاف ستھری ہوندی سی، اس ہوا دے صاف ستھرا ہون دی وجہ تو بچے دا جسم مضبوط تندرست توانا تے طاقتور ہو جاتا سی۔ اے عرب دے اندر رواج سی، ہر سال دی طرح جس سال میرا لال آیا اس سال بھی دائیاں بچے رہن واسطے آئیاں نہیں، اونا دائیاں دے وچ ایک نام حلیمہ سعدیہ نام دی دائی بھی ہے، حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کل تسی پہلے بھی سنیے کچھ نویاں گلاں وچ ایڈ کراں گا، توجہ کرنا، بولو ذرا سبحان اللہ۔ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کہتیاں نے میں بھی چلی سواری تے تیار کر کے سواری تے بہ گئی، اپنے شوہر حارث نال لے آئی،
سواری تیار کر کے جدوں توری سواری بڑی کمزور ہے ایک قدم چل دیئے دوسرے قدم نہیں چل دی ٹھہر جاندی ہے دائیاں ساریاں چلیاں گئیاں میں سارے دو بعد آئی جو مکے دے اندر آئیاں جڑا جڑا بوا کھڑکایا ہے پوچھیا ہے آواز آئی ہے دائیاں بچے لے گئیاں نے حضرت علیمہ سعدیہ کہندیاں نے چردیاں پھر میں آئی لجپال نبی دے بوے ہوتے اس بوے تے آئی لجپالان دے لجپال دے بوے تے آئی جدے بوے کدی کوئی بھی خالی مڑیا نہیں ہے اونا دے بوے تے آ گئیاں مینوں دسن والیاں نے دسیا ہے یتیم باپ اٹھا دنیا کو چلا گیا ہے وہ یتیم ماں کر کے ساریاں چھڑ کے چلیاں گئیاں نے لیکن میں کہنا وہ گل یاد رکھنا انہاں نہیں چھڑیا میرے نبی نے انہاں پسند ہی نہیں فرمایا چھڑ کے وہ نہیں گئیاں میرے نبی نے انہاں پسند ہی نہیں فرمایا ہے حضرت علیمہ سعدیہ کہندیاں نے میں اپنے شوہر نال جا کے مشورہ کیتا اپنے شوہر کو کہن لگیاں بچے تے سارے لے گئیاں نے امیراں سفیراں دے بچیاں نوں ساریاں دائیاں لے گئیاں نے ایک یتیم میاں صاحب فرماندے نے او محبوب حبیب رحمانہ او محبوب حبیب رحمانہ تے حامی روز حشر دا آپ یتیم یتیمات آئی کہ ہاتھ سرے تے دھر کہتی ہیں میں اپنے شوہر نال مشورہ کیتا نا اور تے ہے کوئی نہیں خالی جان نالو نا اسی انہوں ہی لے جانے ہیں انہوں ہی لے جانے ہیں حضرت علیمہ سعدیہ نے اپنے شوہر نال مشورہ کیتا انہاں دے شوہر حارث نے بھی اجازت دے دیتی حضرت علیمہ سعدیہ نے دروازہ کھٹکھٹایا اندروں جناب سیدہ آمینہ نے پوچھا دروازے تے کون ہے حضرت علیمہ سعدیہ کہندے نہیں کہندیاں نے دائی حلیمہ ماں مینوں پتہ چلے آئے تواڈے گھر ایک لال لین واسطے آئیاں جناب سیدہ آمینہ نوں کہندیاں نے آمینہ بوا تے کھول بولو تو صحیح ہے سارے بولو یار سیدہ آمینہ نوں حضرت علیمہ سعدیہ کہندیاں نے بوا تے کھول جناب سیدہ آمینہ کہندیاں نے جب تینوں پتہ چلیا تم ہی چھڈ کے ٹر جائیں گی حضرت علیمہ سعدیہ کہندیاں نے مینوں پتہ لیکن بوا تے کھول مینوں پتہ ہے بوا تے کھول حضرت سیدہ آمینہ نے دروازہ کھولیا حضرت علیمہ سعدیہ اندر آئیاں کہندیاں نے آمینہ ہن منہ تو کپڑا تے چک اپنے لال دے منہ تو کپڑا تے چک جو ہی کپڑا چکیا نا بدوہا دے چہرے تو بول نہیں پایا یار بدوہا دے چہرے تو جو کپڑا چکیا جو ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے تو کپڑا چکیا نا حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ کہندی ہے آمینہ تیرا لال ہی بڑا سونا ہے بڑا سونا لگے مینوں تیرا لال آمینہ بڑا سونا لگے مینوں تیرا لال آمینہ جے تو آکے تے ملا جاواں نال آمینہ بڑا سونا
लाल आमिना बड़ा सोहना मैनू तेरा लाल आमिना जे तू आखे ते मिले जावां नाल आमिना बड़ा सोहना लगे मैनू। हज़रत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला अन्हा कहदियां ने नी आमिना तेरा लाल बड़ा सोहना है। जो इंज करके हज़रत हलीमा सादिया ने हाथ वधाए। किताब का हवाला दसा कितों मैं पढ़ रहा हूँ, अपने दी नहीं जे गैरां दी किताब है। नवाब सदीक हसन भोपाली दी किताब दे ओदे चों मैं सारियां गल्लां ओदे चों पढ़ियां ने। नवाब सदीक हसन भोपाली उन्हां दा छोटी दा मौलवी जे अल्लाह की तकफील इशारा, अकलमंद वास्ते इशारा ही काफ़ी है। नवाब सदीक हसन भोपाली कहता है हज़रत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला अन्हा इन करके जदों हाथ बढ़ाए ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम चुकण वास्ते हजूर ने भी हाथ चुक छड्डे, सरकार ने भी हाथ चुके। हज़रत हलीमा सादिया रज़ियल्लाहु ताला ने इन करके सीने नाल लाया, तवज्जो है ना सारे ने, सीने नाल लाया, एक पासे दुध पिलाया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, दूसरे पासे पिलान लगे सरकार ने मुंह नहीं लाया। एक पासे पी लिया दूसरे पासे मुंह नहीं लाया। ओदी वजह की सी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जिहदे घर तशरीफ ले जा रहे सन हज़रत हलीमा सादिया दे घर, उन्हें दा बेटा भी सी एक, वो भी दुध पींदा सी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक अपने वास्ते मुंतखब किया कि उन्हां वास्ते मुंतखब कर छड़िया ताजदार कायनात दे गुलामों। फिर हज़रत हलीमा सादिया कहदियां ने मैं इन करके सीने नाल ला के ना काबे चली गई, काबा शरीफ चली गई। तवज्जो रखना, लैके ना अपने उस लाल नूं लैके नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं लैके मैं चली गई काबा शरीफ के अंदर। तफसीरे मजहरी के अंदर एक गल मौजूद है 8वीं जिल्द के अंदर। हज़रत हलीमा सादिया कहदियां ने मैं जिस वक्त अपने लाल नूं लैके पहुंची हाँ ना बैतुल्ला शरीफ दे विच तवाफ करदियां तवाफ शुरू करीदा ना तो हजरे अस्वद तो शुरू करीदा, खत्म करीदा उदों भी हजरे अस्वद ते आके ही खत्म करीदा। जेड़े गए ने उन्होंने तो पता है, जेड़े नहीं गए वो गल याद रखना। तवाफ शुरू किया जाता है तो हजरे अस्वद के सामने हो खत्म भी किया जाता है, उत्थे आके एक चक्कर उत्थे आके मुकम्मल हुंदा है। हज़रत हलीमा सादिया कहदियां ने जिस वक्त मैं अपने लाल नूं लैके पहला चक्कर ही लाउण वास्ते काबतुल्ला दे करीब गई, हजरे अस्वद दे करीब गई, वेखनी किया हजरे अस्वद काबतुल्ला तो बाहर आया। हजरे अस्वद काबतुल्ला तो बाहर आया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे लबा नूं आप चुमिया। हजरे अस्वद ने मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे लबा नूं चुमिया। हज़रत हलीमा सादिया कहदियां ने मैं हैरान हो गई, मैं हैरान हो गई कितनियां शाना वाला। वो तो कहदियां सी यतीम है तो बड़ियां शाना वाला है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम हज़रत हलीमा सादिया कहदियां ने मैं तवाफ मुकम्मल करन तो बाद जदों तवाफ पूरा कर लिया है बाहर आई, जिस वक्त सवारी के करीब आईया के की वेखनिया मेरा शोहर सवारी के उत्ते बैठा होया है। मैं उस लाल लैके चूई सवारी ते सवार हुई। मेरा शोहर कहने लगा भुख भी लगी हुई है, प्यास भी लगी हुई है। इतनी गल मेरे शोहर के मुंह तो निकलन दी देर हुई। ओ डाची किदे थन खुशक हो चुके सन, दुध देन दे काबिल नहीं सी, चलन दे काबिल नहीं सी। उस डाची दे थना विच दुध आ गया है। हज़रत हलीमा सादिया कहदियां ने मेरे शोहर ने भी पीता, मैं भी पीता, बर्तन भी भरे, लेकिन दुध खत्म नहीं होया, दुध खत्म नहीं होया। मैं उस नाम लैके सवारी उत्ते बैठी, जिस वक्त लैके बैठिया वेखनी किया
جیڑیاں دائیاں میرے تو پہلے چلیاں سی وہ میرے تو پچھے آنا شروع ہوئیاں انہوں نے واری واری میرے کو پوچھنا شروع کیتا نی حلیمہ تو سواری بدل رہی ہے حضرت حلیمہ سعدیہ کہندیاں نے نی پوچھن والیو سواری نہیں بدلی میں سوار بدل لیا ہے سواری نہیں بدلی میں سوار بدل لے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم لے کے حضرت حلیمہ سعدیہ کہندیاں نے جدوں میں اپنے محلے دے اندر آئی اپنے قبیلے دے اندر آئی قحط سالی دا زمانہ سی ہر پاسے خشک سالی سی جانور بھوکے تے پیاسے مردے پے سی جو میں نبی پاک نو لے کے آئیاں اللہ کریم نے کرم فرمایا ہے سارے پاسے ہریالی ہی ہریالی ہو گئی ہے ایک میری بکری ایسی جڑی بیمار سی جنہوں میں اپنی جھونپڑی دے اندر بند کر کے گئی ہوئی سا انہوں